حضرات گرامی اسپیشل پروگرام میرے مرحوم دوست پاک گراموفون دے مالک مرزا عبدالغفار صاحب دی یادت پیش کیتا جا رہے بے خصوصی کاوش مرزا صاحب دے بیٹے شاید مرزا دیئے آواز طالب حسین درد توجہ کرنا اس عارضی دیس تم ہر کہیں ٹرنا ہے کئی پچھے تے کئی اگے ساڈ سنگتاں موری سنگتاں دے وارو واری وین دل وگے ترمیم خدا دے فیصلے وچ کی او جدا مرسل کر نہیں سکے ایتھے درد ہمیشہ کسے نہیں رہنا او بھاویں کوئی سو سال وی تکے اے دنیا تا وقت ٹکانا ہے اے دنیا تا وقت ٹکانا ہے ایتھے ہر کوئی پرانا اے دنیا تا وقت ٹکانا ہے ہر کوئی پران اسے بالکل ہمیشہ نہ ہاں پٹ چھوڑے
محبت چھوڑن اوے مسیں او دراں چھلیاں ودیاں اکھی دھوکے کھا کھا تھند پیاں باہی ملن تو ملیاں ودیاں Thank you.
مایوسی مایوسی کسے بد قسمت دا خواب بے قدری سنگت دے غلط وساط ہویا ساری عمر خراب بھر بھر کے لاد محبتاں دے او بھاویں اجڑ جا رج بے تاباں تامی نوکری دیونی تامی نوکری دیونی لگ دیاں دی سمجھیں دا اجن سوابا لازمی بھجنا ہر روز دسیندی نور سمند کبھی آنکھ مینو پھڑک پھڑک اسا پیار دے فرض ادا کر چھوڑے ادا کر چھوڑے او چنی عشق دی لڑک لڑک کے آپ سڑ کے آپ سڑ کے آپ سوا ہو ویسی آگ ہی جر دی بھڑک بھڑک کے کوڑ کہانی مکتی مکتی اے مک جانی مکتی مکتی اے مک جانی
واپس سدھان جڑا آئے او واپس سدھان ہر کوئی پران کسے بالکل ہمیشہ نہ لانا ہر کوئی پران ہر کوئی پرانا